پارسو اے میرے گھر والے میرے جانسارو میرے ساتھیو تہارے خیمہ دے وچوں روون دی آواز نہیں آونی چاہیے بلکہ اگر آواز بھی آونی چاہیے قرآن دی آواز آونی چاہیے یا میرے نانے تے درود پاک پڑھن دی آواز آونی چاہیے۔ آپ نے اعلان کیتا، آپ اعلان کر کے واپس آئیں، اپنے خیمہ دے وچ آئیں، آپ نے محسوس کیتا باہر کوئی جوانے پھردا پائے، اپنے بیٹے علی اکبر کو جا کے بھیجا، او علی اکبر جرا ہم شکل مصطفیٰ آئی جے کو دیکھو آتا نانا مصطفیٰ یاد آندا آئی۔ آپ نے بھیجا بیٹا جا دیکھ خیمے دے باہر کوئی چکر لینا ودے ای بندے کو پکڑ کے دینا۔ نبی پاک علیہ السلام دے غلامو حضرت امام حسین نے جن اپنے بیٹے حضرت علی اکبر کو بھیجا، آپ پکڑ کے جوان کو گھرنے جوان کو امام حسین دی بارگاہ دے وچ امام حسین نے پوچھا اے جوان سارے خیمے دے ارد گرد کیوں گھومدا ودے تو کون ہے؟ آکھن لگا جوان صاحب میں او سامنے والی فوج دا میں کو جاسوس ہاں، میں کو انہاں بھیجے جاسوسی کر گیا اے جڑے اے حسینی خاندان دے لوگ اے جنگ دی پلاننگ کیا بنے دے پہن اے کل دا کیا مارکا کرے سر اے سارے نال کیا کرنا چاہندے تے میں انہاں دے طرف جاسوس بن کے آیا تے حضرت امام علی مقام نے پوچھا او جوان تو جاسوس بن کے آئے سارے خیمے دے ارد گرد ڈٹھائی دستا دئی ساری پلاننگ کیویں لگی آکے میں پلاننگ نہیں ڈٹھی جیرے خیمے دے ارد گرد گھومیا یا اللہ دا قرآن پڑھدا نظر آندا ہے یا محبوب خدا دے اوتے درود پڑھدے نظر آندے ہیں۔ حسینی کردار ہے جڑا مصیبت دا وقت آوے اللہ دے قرآن کو یاد کیتا ونجے یا صاحب قرآن محمد الرسول اللہ کو یاد کیتا ونجے۔ اے نہیں کہ رومنا پٹنا اے حسینیت نہیں، ماتم کرنا اے حسینیت نہیں، کپڑے پھاڑ دیونا حسینیت نہیں، امام حسین نال محبت نہیں۔ امام حسین تا رات بھی قرآن پڑھ دے رہے ہیں تے دن بھی قرآن پڑھ دے رہے ہیں۔ آپ نے جوان کو پوچھا ول تو کیا محسوس کیتے قرآن تو سن کے آئے آکے میں ہم شکل مصطفیٰ علی اکبر کو ڈٹھے میں ہم شکل مصطفیٰ حسین کو ڈٹھے میں انہاں جو ہاں کو دیکھن تو بعد میرا دل گوارا کرے دے او جری فوج سامنے آلی ہے او جھوٹا تے قذابہ دی فوج ہے اے اللہ تے انہیں رسول دی فوج ہے۔ آپ نے فرمایا تے سارا کچھ دے گدے کیا اون فوج دے وچ وننا چاہدے یا ای فوج دے نار لڑنا چاہدے؟ او جڑا جواب دیتا ہے او جواب کیا ہے؟ فرمائیں دے یہ دل بھی حسینی رہے یہ جان بھی حسینی رہے یہ دل بھی حسینی رہے یہ جان بھی حسینی رہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی۔ اچھا سارے نے بھی حسینی ہے نا، حسینی کردار نبی پاک دے محبوبہ دا کردار اپنا ہونے اور کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے ہر کار کے ہونٹوں پہ قرآن حسینی ہے جڑا سارے